الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آلہ وأصحابہ ذوی الکرامات اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سید الاولین والآخرین گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرزمین رائے ونڈ نال تعلق رکھن والے ساڈے ایک فاضل دوست محترم المقام عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا قاری و حافظ مصطفیٰ علی صاحب نقشبندی دامت برکاتہم العالیہ نے یہ فرمائش اور اپنی خواہش نوٹ کروائی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ سورہ یاسین دیاں فضیلتاں عظمتاں اور شانہ بیان کرو۔ چنانچہ آج دے خطاب وچ آپ احباب قرآن و حدیث اور کتب تفاسیر دی روشنی دنیا دی سب تو بہتی پڑھی جان والی کتاب کتاب خدا کتاب خدا قرآن کریم دیاں سب تو بہتیاں روزانہ دی بنیاد تے تلاوت کیتیاں جان والیاں کریمہ سورتاں وچوں ایک سورہ شریفہ سورہ یاسین دیاں فضیلتاں اور شانہ سماعت فرماؤ گے اور دے نال نال سورہ یاسین جنہ دی شان جنہ دی نعت بن کے آئی ہے اس سید المرسلین نبی دی اسی سورہ کریمہ دیاں ابتدائی آیتاں دے تناظر شان اور عظمت اور مناقب سماعت فرماؤ گے۔ یہ سورہ شریفہ مکہ مکرمہ اچ نازل ہوئی ہے
اور ادیاں 83 آیتاں کل آیتاں 22ویں پارے چوں ایدہ آغاز اور افتتاح ہوندے اور 23ویں پارے چ جا کے اس سورہ شریفہ ختم ہوندی ہے۔ میرے دوستو ایدہ نام اور بھی بہت سارے نام نے، معمہ ایدہ نام ہے، قاویہ ایدہ نام ہے، عظیمہ ایدہ نام ہے، عزیزہ ایدہ نام ہے، لیکن مشہور ایدہ نام یاسین ہے۔ اہل علم فرماندے نے اے حروف مقطعات نے، انہ دا معنی یا اللہ جان دے یا اللہ دی عطا نال اللہ دے پیارے حبیب جان دے، لیکن بعض اہل علم فرماندے نے کہ جڑا ابتدائے سورہ شریفہ دے اندر کلمہ یاسین استعمال ہویا ہے نا، وہ کہندے نے اس سورہ شریفہ دا نام ہی ہے، اور حالت رفعی وچے اس صورت ایدہ مبتدا محذوب منیا جائے گا، یعنی اصل عبارت حاضی یاسین کہ اے سورہ یاسین، یا پھر مفعول بہی دی صورت انہوں حالت نسبی منیا جائے گا، اور ایدہ فعل مقدر اقرأ کڑیا جائے گا، یعنی اصل عبارت اقرأ یاسین کہ قرآن کھول کے بیٹھن آلیا ہون ایتھوں سورہ یاسین پڑھنی شروع کر دے۔ ویسے تے قرآن حکیم دیاں سورۃ الحمد تو لگ کے سورۃ الناس تک ساریاں سورتاں سونیاں، اچیاں، سچیاں، عظمتاں والیاں، عزتاں والیاں، شاناں والیاں، لیکن سورہ یاسین نو اللہ پاک جل شانہ نے اسپیشل مقامات تو نوازے ہیں۔ میں گل کولو نہیں کر کے جاواں گا، جیدی شان سورہ یاسین آئیے میں او دا فرمان ذیشان پڑھ کے سناون لگا۔ حضرات گرامی توجہ تے پیار نل فرمان مصطفیٰ سماعت کرنا، جامع الترمذی شریف کتاب فضائل القرآن باب ما جاء فی فضل یاسین، بک وائز نمبرنگ دے مطابق ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 2887 پڑھن لگا۔ ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان لکل شیء قلبا وقلب القرآن یاسین ومن قرأها کتب اللہ له بقراءتها قراءة القرآن 10 مرات او کما قال علیہ السلام۔ رکھ کے بیٹھے ہو ایک باری فرماؤ تے 70 مرتبہ سبحان اللہ کہن دا ثواب لے جاؤ۔ سرور سروران بہترے بہتران مہترے مہتران دلبرے دلبران میرے تے تواڈے کریم نبی علیہ السلام ارشاد فرمان دینے لوگ ان لکل شیء قلبا، ہر چیز دا کوئی نہ کوئی دل ہندے، وقلب القرآن یاسین، اللہ دی کتاب قرآن کریم دا دل سورہ یاسین آباد رہی ہے۔ ہر چیز دا کوئی نہ کوئی دل ہندے، قرآن کریم اللہ دے پیارے حبیب فرمان دینے قرآن حکیم دا اس کتاب خدا دا دل سورہ یاسین۔ ہن دل دے پتروں کئی سارے معنی ہندے نے۔ پہلا معنی تے اے کہ قبلہ جس طرح کسی جاندار وجود دے اندر دل تک تک کر دے تے او دے زندہ ہون دی ضمانت تے نشانی تے علامت ہندے، اسی طرح حضور نے تشبیح دے کے فرمایا قرآن دا دل سورہ یاسین ہے۔ دوجا معنی جے میں کوئی بندہ آکھے کہ لاہور شہر دیاں کیا باتاں، پر لاہور شہر دا مرکز داتا صاحب دا دربار
کبھی داتا صاحب دا دربار شریف لاہور شہر دا دل لے لاہور چو داتا صاحب دا دربار کٹ دئیے تے باقی لاہور چ بچے گا کی حضرات گرامی او دا مطلب دل قرار دین دا مرکزیت اور محوریت دا اظہار کرنا ہے یعنی کسی چیز دے مرکزی کردار نو شو کرن واسطے لفظ دل بول دیتا جان لے پھر میں نو کہن دے وہ حسین دے نانا جی فرما گئے نے لوگ سارا قرآن شان والا پر قرآن دا مرکز سورہ یاسین شریف اگلے جملے تے توڑا دل کرے گا دل کڑ کے اس جملے نو دے دئیے میں قربان جاما مصطفیٰ پاک علیہ السلام دی حدیث دا مطلب اے بھی ہو سکتے قبلہ دل نال حضور نے تاں تشبیح دیتی کیونکہ دل وچ اللہ وسدہ نہیں سمجھے بلے شاہ نو پڑھیا ہوئے تو تانو سمجھ آوے نا میں کی کئی جاننا مسجد ٹا دے مندر ٹا دے جو کچھ ٹہندا بلیا کسے دا دل نہ ٹامی دل چ رب رہندا میں قربان جاواں میرے مصطفیٰ کریم نے اس واسطے قرآن کریم دا دل سورہ یاسین نو آکھیا کیونکہ دل وچ ایمان ہندہ بیٹے سر اٹھاؤ نا تے میرے نبی پاک دی حدیث دا اے بھی مطلب ہو سکتا ہے دلاں وچ راز ہندے نے دلاں وچ راز ہندے نے اگرچہ راز ویکھ دیاں اکھاں نے پر محفوظ دل کر دے سن دے کان نے پر محفوظ دل کر دے یعنی سرکار فرمانا چاہندے نے او لوگو ویسے تے سارا قرآن شان والا پر سارے قرآن وچ جڑیاں رب دیاں گلاں نے نا راز دیاں کسے نے او راز پانے نے تے سورہ یاسین نو پڑھ کے سمجھ لوے میرے چنگ نل تعلق رکھن والے پیارے مرید محمد امجد علی قادری بھٹی نے فرمائش کی تھی کہ آج دے خطاب رانا محمد یوسف نو یاد کر کے حضرت پیر سلطان العارفین دا کلام ضرور سنایو گولڈوی صاحب تسی بھی فرمائش کر دے ہوں دے سماعت کریو آپ فرمان دینے دل دریا سمندر ڈونگے اتے کون دلاں دیاں جانے بچے بیڑے تے بچے جھیڑے اتے بچے ونج مہانے چودہ طبقے دلے تے اندر جتھے عشق تمبو ونج تانے ہو جو کوئی محرم ہو بے دل دعویٰ او ہوئی رب پچھانے آواز سے سبحان اللہ میں قربان جاواں سرور کائنات نے گل اگے بدھائی میرے والے ویکھیو صبح آ جائے گا آج دی تقریر دا یہ 24 گھنٹے دے آج دے خطاب تو پہلے تے بعد جڑے سجدے کیتے ہونگے انہاں سجدیاں دا مزہ آ جائے گا جڑیاں تلاوتاں کیتیاں نے تے کرنیاں نے انہاں دی چاس آ جائے گے مصطفیٰ فرماندے نے وَمَنْ قَرَأَ ہے جن نے سورہ یاسین کریمہ ایک مرتبہ تلاوت کی تھی 83 آیات جن نے سورہ یاسین پاک دیاں 83 آیتاں ایک مرتبہ پڑھیاں سرکار فرماندے نے کتب اللہ لہو بقراءتہا عشرہ بقراءتہا قراءت القرآن 10 مرات اللہ او دے نام اعمال اندر 83 آیتاں دے بدلے وچ
10 مرتبہ پورا قرآن تلاوت کرن دا ثواب لکھ دے گا آباد رہو تسی غور نہیں کیتا میرے پترو تے میرے مترو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے اللہ کدی کسی کمینے دا محتاج نہ کرے جے کرے تے پھر عربی نگینے دا محتاج کرے میں نثار جاوا قبلہ تسی غور نہیں کیتا میری گل تے سرکار فرماندے نے کتب اللہ لہ او دے نام اعمال اندر 10 قرآن کریم دی تلاوت دا ثواب بیٹے کون لکھے گا اللہ دب کے بولو کون لکھے گا کون لکھے گا اللہ کون لکھے گا او دے نام اعمال وچ 10 قرآن کریم دی تلاوت دا ثواب کون لکھے گا حالانکہ قبلہ لکھن دی ڈیوٹی اللہ دی نہیں اللہ ڈیوٹیاں تو پاک دنیا دا کوئی کام اللہ تے فرض نہیں اللہ تے واجب نہیں او خود اپنی رحمت تے کوئی کام واجب کر لوے تے او دی اپنی رضا ہے میں قربان جاواں دنیا دے ہر کام دا ثواب سزا جزا کرامن کاتبین لکھ دینے مگر ایتھے نسبت کتابت اللہ پاک دے پیارے حبیب نے اللہ دی ذات ول کر کے دسیا لوگو ویسے تے عملان دا ثواب کرامن کاتبین ہی لکھ دینے مگر سورہ یاسین دی تلاوت اونا وڈے وڈے نیک عملان وچ شمار ہوندا ہے وہ جنہ دا ثواب اللہ کرامن کاتبین کولو نہیں لکھواندا اپنی شان بے نیازی و کبریائی دے مطابق اپنے بندے دے نام اعمال وچ آپ تحریر فرماندا ہے آباد رہو اگلا جملہ سنیاں صرف 10 قرآن پاک دا ثواب نہیں امام بیہقی دی شعب الایمان وچ لکھے ہے سروران نے فرمائے لوگو جڑا بندہ ایک مرتبہ سورہ یاسین پڑھ دائے نا اللہ کو لوں 20 مرتبہ حج کرن دا ثواب لے جاندہ ہے وہ کام تھوڑے تے اجر بہتے پھر کیوں نہ کہیے روزہ رکھ کے اللہ بڑا مہربان ہاں اللہ بڑا سبحان اللہ بول دیو تے کلیجے جی ٹھنڈ پہ جاندی ہے مولا بڑا نے ہاں مولا بڑا مہربان اللہ بڑا مہربان ہاں اللہ بڑا ساجھی کوئی نہیں ساری دنیا آپ چلاوے سونا ہم سر کوئی نہیں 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 کوئی نہیں کوئی نہیں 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 ہم سر کوئی نہیں ساری دنیا آپ چلاوے سونا پاکستانیوں گھبرائیو نا آٹا جنہ بھی مہنگا ہو جائے اسی کچھ شہباز شریف دے محتاج تھوڑے ہیں اسی تے اپنے رب دے محتاج ہاں اپنے کملی والے آقا نبی پاک علیہ السلام دے محتاج ہاں اور اسی انہاں کلو نہیں منگنا اسی گنبد خضرہ والے کلو منگنا ہے اللہ دی عطا نال جڑا کائنات دے خزانے بنڈن تے مامور ہے ساجھی کوئی نہیں ساری دنیا آپ جلاوے سونا پتھران دے وچ کیڑے انوں میں رزق پجاوے سونا اللہ بڑا جڑے ساڑے پہنا پرا جڑے آٹا لیندیاں شہید ہو گئے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے ویسے میری 41 سال عمر ہو چلی تسی کدی کیلکولیشن کر کے جے سمجھا سکو تو منو سمجھا گیا جمعے تو بعد قبلہ منو آج تک سمجھ نہیں آئی کہ بجلی دا بیل بندہ تالا لا کے چینہ دا موٹا چلا جائے پاہمیں مینہ نہ آوے او کروں بیل دروازے تھلے ان لب جاندہ ہے او بجلی دا بیل کار کار پہنچ سکتا ہے آٹے دا تھیلا لین چھ لگ کے بڑیاں
بندیاں نوں لینا پیندا ہے آٹے دا تھیلا کوئی حکمران گھر نہیں پہنچا سکدا یا اللہ سانو کوئی عمر فاروق دا ملنگ جیا حاکم عطا فرما سانو اے 2 نمبریاں والے حاکم نہیں ہو چاہیے مولا میرے ملک دا مزدور مر گیا مولا میرے وطن دا سفید پوش پس گیا مہنگائی دی چکی مولا 5 تن پاک تے 4 یاراں دے مقامات دا صدقہ کرم فرما میں قربان جاواں سرور کائنات دیو غلام اسی واسطے تے میں کہہ رہا ہوں اللہ بڑا مہربان بولو مولا بڑا ہاں اللہ بڑا سنیو سورہ یاسین دیاں شانوں کتھے کتھے میرے نبی نے سورہ یاسین دے مقامات بیان کیتے میں حدیث مبارکہ پیش کرن لگا سنن دارمی شریف بچوں مشکات المصابیح دی حدیث مبارکہ نمبر 2148 پیش کرن لگا آباد رہیے میرے والے دیکھئے ان ابی حریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم ان اللہ تبارک وتعالی قرأ طه ویاسین قبل ان يخلق السماوات والارض بألف یام فلما سمعت الملائکۃ القرآن قالت طوبى لأمة ينزل هذا عليها وطوبى لأجواف تحمل هذا وطوبى لألسنة تتكلم بهذا أو كما قال عليه السلام مل کے فرماؤ سبحان اللہ توجہ ہے ساریاں دی سرور کائنات ارشاد فرماندے نے امجد قادری پتر لیٹ ہو گئے ہیں تیری فرمائش میں پوری کر دیتی ہے اے جڑیاں سبزیاں ساڑھے واسطے لے کے آئے ہیں اللہ پاک تینوں جزائے خیر عطا فرمائے اے بچہ ساڑھا مرید ہے تینوں مرید ہوئے انہوں تقریباً کو 8-9 سال 10 سال ہو گئے ہونگے بندیاں دا پیار کٹ جاندہ ہے اے دا دن با دن وددا جا رہے ہیں میں چونکہ انہوں القمر سٹی شفٹ ہو گیا میں انہوں کئی دفعہ فون کرنا انہوں میں کہنا پتر توں ادھر نہ آئیں میں آپ آباد رہی اللہ پاک برکتاں دا نزول فرمائے تو رزق حلال اندر میں انہوں کہنا ہوں پتر تو روزہ رکھیا ہے اتھے ٹھہر جا میں تے گڈی چبہ کے آ جانا ہے تے تو مینوں منڈی دے گیٹ تے چیزاں میریاں مطلوبہ پکڑا دیویں تے کہندا ہوندا مرشد تسی تکلیف نہ کریو میں آپے آ جاواں گا تے میں پیش کر دیواں گا یہ جو بندے تعریف دے قابل ہوندے نے کہ نہیں دوسرے واسطے کار آمد بڑھو جڑا بندہ کہندے ہیں نا جی میں تھبا دوائیاں دا سرانے رکھ کے سونا مینوں نیند نہیں ہوندی لوگاں نال نیکی کرنی شروع کر دے کسے کیپسل تے کسے خوراک کسے ڈوز کسے گولی دی لوڑ نہیں پینی انشاءاللہ ٹائم نال سویا کریں گا فجری ٹائم نال اٹھ جایا کریں گا آباد رہو قبلہ بخت بلندو بن میں قربان تے نثار جامع سرور کائنات ارشاد فرماندے نے لوگو اس کائنات رنگ بو آسمان اور زمین دی آفرینش کریشن تخلیق تو 1000 سال پہلے فرشتیاں دی مجلس تے محفل سجا کے آباد رہیے اللہ پاک نے اپنی شان الوہیت دے مطابق فرشتیاں نو سورہ طٰہٰ تے سورہ یاسین تلاوت کر کے سنا آج دا کوئی حسین آواز دا مالک کاری قرآن دیاں اے سورتاں پڑھے اللہ دی قسمیں بندے ہیل جاندے نے صدقے جاواں اے کسے کاری کو لو نہیں ذات باری کو لو جدو فرشتے سن رہے ہونگے سر تپا چوم گئے ہونگے جدو اللہ پاک جل شانہ دی زبان طہارت ربوبیت وچوں زبان رحمت وچوں جڑی زبان سانو سمجھ نہیں آ سکتی جدو اللہ کو لو تلاوت سورہ طٰہٰ و یاسین سنی تے فرشتے تڑپ گئے مچل گئے مرحبا دیاں صداواں وچ پتہ نعرہ مار کے کی کہن لگے کہندے نے طوبیٰ لأمت ینزل ھذا علیہا او
اس امت دے لوکاں نو مبارکباد جنہ تے ایک قرآن نازل ہوئے گا جس قرآن وچ سورہ طٰہٰ شامل ہے سورہ یاسین میں صدقے جاواں فرشتے نارا ماں اے بھی دیکھ لیو کہ اے تعریف فرشتے کنہ دی پہ کر دینے مبارک کنہ نو دے رہے نے کہندے نے اس امت دے لوکاں نو مبارک ہوئے جنہ وال اے سورہ یاسین نازل کیتی جانی ہے کہندے نے بطوبہ لیجوافل تحملو ہادا اونا سینیانو مبارک ہوئے جنہ وچ سورہ طٰہٰ تے سورہ یاسین جس کتاب وچ شامل نہیں ہو کتاب حفظ کر کے محفوظ کر لے جائے گی فرشتے نعرہ مار کے کہن لگے وَطُوبَى لِأَلْسِنَةٍ تَتَكَلَّمُ بِهَذَا اونا زبانانوں بشارت مبارک ہوئے جڑیاں زبانہ سورہ طٰہٰ دی تلاوت کرن گیاں سورہ یاسین شریف دی تلاوت کرن گیاں کدی یہ ہو جی تقریر بھی ایکسیپٹ فرما لیا کرو مل کے سبحان اللہ میں قربان جاما قبلہ توجہ کرنا ذرا اس سورہ یاسین ہی اللہ پاک نے تلاوت کیوں فرمائی اپنی شان بے نیازی دے مطابق سورہ طٰہٰ ہی کیوں تلاوت فرمائی باقی بھی تے سورتاں ساریاں اللہ نے نازل فرمانیاں سن پہلا نکتہ تے اے بھی سنو نا حجے حضرت آدم علیہ السلام دا خاکی پتلا نہیں بنایا گیا حجے حضرت آدم نو دنیا تے بھیجیا نہیں گیا روح نہیں پائی گئی حضرت آدم تے اماں حوا ملے نہیں حجے اولاد آدم دا سلسلہ جاری نہیں ہویا حجے نبی پاک دا میلاد نہیں ہویا حجے ساڑھے ارگے گناہگار امتی دنیا تے آئے نہیں صدقے جامع زمین آسمان دے پیدائش تے تخلیق تے کریشن تے آفرینش وچ بھی 1000 سال باقی نے تے فرشتے اساں گناہگاران مبارکاں دے رہے نے وہ تاجدار ختم نبوت دے غلاموں تانوں مبارکاں ہومن ہے میں قربان تے نثار جاواں سورہ یاسین ہی کیوں اللہ پاک نے اپنی شان پاک دے مطابق قبلہ تلاوت فرمائی برسر مجلس فرشتگان مفتی احمد یار خان نعیمی بدایونی علیہ الرحمن مرآت المناجیہ دے اندر کمال جملہ لکھیا وہ کہندے نے اس سورتاں اللہ پاک نے اپنی شان پاک دے مطابق اس واسطے تلاوت فرمائیاں سیں کیونکہ انہاں سورتاں دا آغاز آقا محمد مصطفیٰ دیاں شانہ تے ناتاں تو پیا ہوندہ ہے اے طٰہٰ تے یاسین اے میرے آقا کریم علیہ السلام دے اسماء گرامی نے اے میرے آقا دے نام نے قبلہ اے میرے آقا دے اچھی بولیو اے میرے آقا دے اے میرے آقا دے میں گل کولوں نہیں کر کے جاواں گا یہ میرے آقا دے نام نے تفسیر مدارک امام نصفی رحمت اللہ تعالی علیہ دا کلمی علمی شاہکار قدیمی کتب خانہ کراچی تو چھپی ہوئی اصل عربی چھاپا 3 جلدان دی کتاب جلد نمبر 3 پیج نمبر 95 اکتے حضرت اماں عائشہ تو مروی حدیث پاک موجود ہے سرکار کائنات نے فرمایا ان اللہ سمانی فی القرآن بسبعتی اسمائن اللہ نے قرآن پاک وچ منو 7 نام عطا کیتے نے آقا جی کیڑے کیڑے فرمایا اللہ نے محمد نام قرآن وچ منو دیتا ہے احمد نام منو دیتا ہے میرے بل دیکھئے انگلیاں دا اشارہ محمد نام قرآن وچ میرا ہے احمد نام قرآن وچ میرا ہے سونیاں اگلے کیڑے کیڑے فرمایا متصر نام قرآن وچ میرا ہے مزمل نام قرآن وچ میرا ہے عبداللہ نام قرآن وچ میرا ہے طٰہٰ نام قرآن وچ میرا ہے یاسین نام قرآن وچ میرا زندہ باد زندہ باد
ڈاکٹر اقبال نے خوب عکاسی کی تھی نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی اول وہی آخر نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی طٰہٰ وہی یاسین وہی طٰہٰ جدا موڈ بن جائے پکار کے کہہ دے وے وہی قرآن وہی فرقان وہی وہی یاسین وہی طٰہٰ پکار کے وہی قرآن وہی فرقان وہی یاسین آباد رہو نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ نے 1000 سال قبل از آفرینش زمین و سماوات تلاوت فرمائی سورہ کریمہ بلکہ تفسیر روح البیان اندر سورہ یاسین دی تفسیر آباد رہی ہے دی ابتدا اندر لکھ دینے علامہ حقی علیہ الرحمہ کل قیامت دے دن جدوں جنتیاں نو جنت دے پروانے تھما دیتے جانگے جنتی جنتائیں چلے جانگے جنتیاں موجہ مان لینگے اچانک اللہ پاک فرمائے گا اے جنتیو فرحت قلب اگر مطلوب ہوئے تے توانو قرآن پاک دیاں سورتاں نہ سنوائیے اللہ عرض کرنگے مولا سنوا اللہ دی رحمت مسکرا کے فرمائے گی اور تسی دنیا وچتے قاری قرآن کولو قرائے قرآن کولو سورہ طٰہٰ سورہ فاتحہ سورہ یاسین دی تلاوت سن دے رہے ہو آج خدا بندے رحمان کولو میں سماعت کرو گے چنانچہ اللہ اپنی شان کبریائی و الوہیت و ربوبیت مطابق سورہ فاتحہ دی تلاوت فرمائے گا سورہ طٰہٰ دی تلاوت فرمائے گا سورہ یاسین دی تلاوت فرمائے گا میرے کریم آقا فرمان دینے کَأَنَّ النَّاسَ يَسْمَعُ الْقُرْآنَ سَمِعُ لَمْ يَسْمَعُ الْقُرْآنَ سَمِعُ الرَّحْمَانَ سَمِعُ الرَّحْمَانَ يَتْلُوهُ عَلَيْهِمْ او جے ہو جی تلاوت رحمان کو لو سن گے نا یہ ہو جی تلاوت انہوں نے کدی سنی ہی نہیں ہونی کیمیں سن دے پہلے مخلوق کو لو سن دے رہے نے آج تے خالق کو لو سن دے نے میں قربان تین سار جاما سورہ یاسین دیاں شانہ سماعت کریو ذرا ایک کدوں پڑھنی چاہی دیئے کتھے کتھے میرے آقا دیاں حدیثاں سماعت کریو ذرا سنن ابی داود شریف کتاب الجنائز باب القراءت عند المیت وچوں بک وائز نمبرنگ دے مطابق ابو داود شریف دی حدیث مبارکہ نمبر 3121 پیش خدمت کرن لگا اما عقل ابن یسار رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اقرأوا یاسین علی موتاکم او کما قال علیہ السلام میرے آقا فرماندے نے اپنے فوت شدگان تے لوگ سورہ یاسین پڑھیا کرو توجہ ہے ساری اندھی
سورہ یاسین کتھے پڑھیا کرو؟ اپنے فوت شدگان تے، اپنے فوت شدگان تے۔ اشعۃ اللمعات بابا جی شیخ عبدالحق محدث دہلوی فخر بر صغیر رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اس ایک جملے دے تین مطلب ہو سکتے ہیں۔ موتاکم تو مراد تواڈے مریض ہو سکتے ہیں کہ جدوں کوئی بندہ بیمار ہوئے تے قریب از مرگ ہوئے، اس قریب مرگ دے قریب جا کے سورہ یاسین پڑھو۔ دوسرا مطلب یہ ہو سکتا ہے جدوں کسی بندے دا وصال ہو جائے، صاحب ایمان بندے دا، وہ دے قریب سورہ یاسین پڑھو۔ تے تیسرا مطلب یہ ہو سکتا ہے جدوں کوئی بندہ دنیا تو مسلمان چلا جائے، اپنی قبر چلا جائے، وہ دی قبر دے سرانے جا کے بیٹھ کے سورہ یاسین پڑھیا کرو۔ لہذا اگر کوئی قبرستان جا کے سورہ یاسین پڑھدا ہے اپنے پیاریاں دیاں قبراں تے، اودے تے بدعت دے فتوے نہ لاؤ، وہ سرکار کائنات دی اس حدیث پاک تے عمل پیا کردا ہے۔ بلکہ میرے دوستو توجہ تے پیار دا طالباں امام سیوطی علیہ الرحمہ دی شہرہ آفاق کتاب مستطاب شرح الصدور بشرح حال الموتى والقبور مکتبۃ الحقانیہ پشاور پاکستان تو ایک جلد وچ عربک لینگویج دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے، پیج نمبر 45 اتے حدیث مصطفیٰ موجود ہے۔ ان ابی الدرداء رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم ما من میت یقرأ یاسین عند رأسہ الا حبن اللہ علیہ او کما قال علیہ السلام۔ حضور دی حدیث سن کے جنہاں کلیجے چ ٹھنڈ پئی ہو بندے مسکرا کے فرما دیں، مصطفیٰ پاک فرماندے نے لوگو او بندہ جیڑا فوت ہو گیا مسلمان بندہ، او دے سر والی سائیڈ تے کسے نے بیٹھ کے سورہ یاسین دی تلاوت کیتی، حبن اللہ علیہ، سرکار فرماندے نے اللہ دی طرفوں او دے نال آسانیاں والا سلوک کیتا جائے گا۔ بلکہ مسند امام احمد دی اندر لکھیا ہویا ہے ایک اللہ دا نیک آدمی، میں قربان جاواں جنہ دا نام سی غزیف بن حارث، انہ دا انتقال دا ویلا قریب آیا تے انہ دی جان نکلن وچ تاخیر ہو گئی۔ آج بھی ساڑے مسلمان پہنا پڑا جدوں دادا دادی دی نانا نانی دی جان نہ نکل رہی ہوئے تے قبلہ سورہ یاسین دی تلاوت کر دینے، اے ہوئی حدیثاں دلیل نے ساڑے کول صدقے جامع غزیف بن حارث دی جان نہیں پی نکل دی۔ ابن ماجہ وچ لکھیا ہویا ہے اماں جی عائشہ فرما دیا نے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر کسی ایمان والے دی جان جلدی نہ نکلے تے ہمیں چوڑ نہ اڑے پرے ہو کے کرے ہو، ویکھیا انہوں گناہاں دی سزا مل رہی ہے۔ سرکار کائنات فرماندے نے بوقت نزا وہ جڑیاں تکلیفاں ہوندیاں نے نا ایک کافر واسطے عذاب ہوندیاں نے، ساڈے امتی واسطے نعمت خدا ہوندیاں۔ حضور فرماندے نے میں قربان جاواں اے بندہ مؤمن واسطے اللہ دا انعام ہوندا ہے۔ حضرت غزیف بن حارث دی روح نہیں پی نکل دی، بندے تیمارداری واسطے اکٹھے ہو گئے۔ ایک صاحب علم بندے نے اعلان کیتا حل منکم احد یقرأ یاسین، تواڈے چ کوئی ایسا بندہ ہوئے گا جڑا سورہ یاسین دی تلاوت کرے گا۔ ایک آدمی اللہ دا نیک بندہ صالح بن شریح اٹھے کہنے لگے لبیک میں سورہ یاسین تلاوت کروں گا۔ قبلہ اللہ تواڈے رزق حلال وچ نزول برکت فرمائے۔ اے ساڈے مسلمان بھرا سورہ یاسین اے علیحدہ چھپوا کے گھر چ کیوں رکھ دینے، کیوں پڑھ دینے؟ او اللہ دے پیارے بندے نے ابن شریح نے جدوں سورہ یاسین دی تلاوت شروع کی تھی، سورہ یاسین دیاں کل آیتاں نے 83 فلما بلغ 40 منہا انہیں 40 آیتاں پڑھیاں سن کہ مریض دے دم مسافر ہو گئے۔ اللہ نے آسانیاں پیدا کر دیتیاں۔ قبلہ تسی بھی دعا کریا کرو اللہ سواڈے نلوی آسانیاں والے معاملات فرمائے۔ جدوں ساڈا وقت اخیر
ہووے جدوں حضرت جناب اسرائیل علیہ السلام ساڈی روح کھچن نزع ینزع نزعن اردو چ نزع بول دیتا جاندا ہے کئی بندے نزع بھی بول دینے ویسے لفظ ہوندا ہے عربی چ نزعن ایدا مطلب ہوندا ہے کسی چیز نو کھچنا یعنی اسرائیل ساڈی روح کھچ دے نے قبلہ اس واسطے اس حالت نو کنڈیشن نو حالت نزع کیا جاندا ہے میں قربان جاواں دعا منگیا کرو جدوں اسرائیل ساڈی روح کھچن لوکاں دے ہونٹاں تے سورہ یاسین ہووے سامنے چہرہ سید المرسلین لوکاں دے ہونٹاں تے ساڈے بیوی بچیاں دے ہونٹاں تے تلاوت سورہ یاسین ہووے سامنے جلوہ خاتم النبیین ہووے اعلی حضرت فاضل بریلوی علیہ الرحمن کمال عکاسی تے ترجمانی کی تھی اللہ دی بارگاہ چ سر سجدے چ رکھ کے دعا منگی تے کہندے نے یا الہی بھول جاؤں نزع کے تکلیف کو آج میں تو یاد کرانا ہی شیر کہنے ساریاں نے یا الہی بھول جاؤں نزع کے تکلیف کو یا الہی بھول سمجھو اکیڈمی چ بیٹھے ہیں میں پڑھا رہے ہیں تسی پڑھ رہے ہو یا الہی بھول جاؤں نزع کے تکلیف کو یا الہی بھول جاؤں نزع کے یا الہی بھول جاؤں نزع کی تکلیف کو یا الہی بھول جاؤں نزع کی تکلیف کو یا الہی بھول جاؤں نزع کی تکلیف کو شادی دیدار حسن مصطفیٰ کا ساتھ ہو والضحیٰ واللیل اذا سجا شادی دیدار حسن مصطفیٰ شادی دیدار حسن مصطفیٰ یا الہی ہر جگہ تیری عطا کا ساتھ ہو یا الہی ہر جگہ تیری عطا آباد رہیے یا الہی ہے جگہ تیری عطا کا ساتھ ہو جب بڑے مشکل شہے مشکل کشا کا ساتھ ہو نعرہ مار کے کہنے یا الہی ہے جگہ ہو یا الہی ہے اور یا الہی گور تیرا کی جب سخت راعت یا
الہی گورتی راکی جب آئے سخت رات یا الہی گورتی راکی جب آئے سخت رات یا الہی گورتی راکی جب آئے سخت رات ان کے پیارے منہ کی صبح جہاں فضا کا آباد رہیے ان کے پیارے منہ کی صبح جہاں فضا کا ساتھ ہو یا الہی ہے جگاتے آباد رہو میرے دوستو حدیث مصطفیٰ سماعت کرنا ذرا مسند الشہاب شریف دی حدیث مبارکہ بک وائز نمبرنگ دے مطابق 1036 پڑھن لگا ایمان تازہ ہو جائے گا گلہ میرے کل بہت ساریاں ٹائم میرے کل تھوڑا نال نال قبلہ نال نال ذہن نشین تے منقوش خاطر کر دے جائے انشاءاللہ آج دی تقریر قبلہ یادگار تقریر بن جائے گی سرکار کائنات فرمان دینے جدوں کسے بندہ مؤمن دی روح لین واسطے اللہ دا فرشتہ مارا کل مالا کل موت فرشتہ اجل حضرت عزرائیل علیہ السلام آ جان دینے تے اس بندہ مومن دے قریبوں دے مومن پہنا پڑا سورہ یاسین دے تلاوت کر رہے ہندے نے سرکار فرمان دینے لوگو میں ضمانت شہادت دینا وا اس بندے دے قریب سورہ یاسین دے ہر حرف دے بدلے 10 فرشتے اللہ پاک آسمانہ تو زمین تے اتار دیں دے اگلا جملہ قادری صاحب تسی اپنی ڈیوٹی دینی ہے میں اپنی انشاءاللہ اللہ تے ویخ دائیے نا میں اپنی ڈیوٹی دے رہے ہیں اور تسی دے رہے ہو کہ نہیں دے رہے آپ پہ کیلکولیشن کر لے ہو آپ پہ من آنم کے من دانم میں کون منو پتہ ہے میں کی کرنا منو پتہ ہے تے تسی ایتھے آکے کی کر دے بیٹھ دے ہو قبلہ تو انہوں بھی پتہ ہے سرور کائنات فرمان دینے وہ 10 ایک حرف یاسین دے بدلے وچ اللہ نے جڑے فرشتے اتارے ہوندے نے صفاں بان کے میرے اس امتی دے سامنے کھلو جاندے نے آقا جی وہ لکھاں فرشتے کی کر دینے فرمایا کرنا کی یستغفرون لہو ویصلون علیہ آکے میرے اس امتی واسطے بخشش دیاں دعاواں کر دینے اللہ دی رحمت دے پھلاں دی برسات اللہ پاک برکت عطا فرمائے اللہ پاک برکت عطا فرمائے آباد مصطفیٰ کی عالمی جنتی مصطفیٰ کی عالمی جنتی نعرہ حیدری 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 قربان اہل سنت مزید برآں رحمت کائنات نے ارشاد فرمایا اگر او بندہ او دے قریب سورہ یاسین دی تلاوت کیتی جا رہی ہوندی یہ ہر حرف دے بدلے 10 نوری فرشتے ترتی تے اتر آؤں دینے او دے واسطے بخشش دی دعا کر دینے رحمت دے پھول نچھاور کر دینے پھر چلے جان دینے نا فرمایا او دے غسل وچ بھی شریک ہوندے نے کفن وچ بھی تکفین وچ تجہیز وچ شریک ہوندے نے جنازہ بھی پڑھ کے اگلی گل سنیو فرمایا تے اگر سورہ یاسین پڑھدا کوئی بندہ وفات پا جائے
جنت دا رضوان جنت دا چوکیدار رضوان میرے اس امتین جنتی شراب طہور دا ایک ایسا پیالہ پھلاندا ہے وہ جدوں میرا قرآن پاک دی سورہ یاسین پڑھدیاں پڑھدیاں دنیا تو جان والا بندہ جدوں دنیا تو چلا جاندا ہے جدوں تک جنت وچ وڑ نہیں جائے گا انہوں احساس پیاس نہیں ہوئے ہاں ہاں اور رضوان دے ہتھوں قبلہ شراب طہور دا پیالہ بھی پیوے گا انشاءاللہ آمینہ دے لال دے ہتھوں شراب طہور دے نال نال جام کوثر بھی انہوں نصیب ہوئے گا اعلیٰ حضرت کہندے نے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا اے جڑے بندے اعلیٰ حضرت دے نام تے تڑف جاندے ہونا اللہ کرے تسی کل قیامت دن سیدی اعلیٰ حضرت دے نال ہی کھلوتے ہو ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا آباد رہیے ملک نصیر صاحب کہہ رہے ہیں مزہ آ رہا ہے تو انہوں بھی آ رہا ہے تو پھر بولو نا ٹھنڈا ٹھنڈا ہجے تے سن رہے ہو تے مزہ آ رہا ہے جدو پیو گے پھر پتہ نہیں کتنا ہاں ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا جدوں سارا دن دے روزے تو بعد محنت مشقت کر کے جدوں شام نو گھر جاؤ نا تے تہاڈی زوجہ مکرمہ اپنے پاک ہتھاں نال روزے دی حالت وچ شکنجوی وچ روح افزا پا کے آپ بعد وچ پیندی ہے وڈا گلاس بھر کے جدوں تانوں پھڑاندی ہے اونوں وی نمانی نو دعا دیا کرو جدوں پانی دا گلاس پھڑاوے نا بسم اللہ کر کے ہونٹاں دے نال لاؤ تے اپنی بیوی نو اج دعا دینی جے اللہ تینوں 5 تن پاک تے 4 یاراں دا صدقہ میرے کریم نبی دے ہتھوں جام کوثر عطا فرمائے تے کہندی پھرے ٹھنڈا کہ ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں یہ ہیں پیتے ہم ہیں پلاتے یہ ہیں صلی اللہ آباد رہیے گلاں بوتیاں تے وقت تھوڑا اللہ تواڈی حیاتی وچ برکتاں دا نزول فرمائے تواڈے نماز روزیاں نو ایکسپٹنس دے درجیاں دے نال ہم کنار تے سرفراز فرمائے میں قربان جاواں مصطفیٰ پاک علیہ السلام دی حدیث مبارکہ سماعت کریو امام قرطبی علیہ الرحمہ دی التذکرہ بی احوال الموتى و امور الاخرہ ایک جلد وچ دار السلام قاہرہ تو چھپی ہوئی عربی زبان دی یہ کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 80 اتے حدیث مصطفیٰ لکھی ہوئی ہے ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من دخل المقابر فقرأ بسورة یاسین الا خفف اللہ عنہم وکان لہو بعدد من فیہا حسنات او کما قال علیہ السلام اچھا ترتیب میرے ذہن چ تھوڑی جی اگے پیچھے ہو گئی جڑی میں حدیث بعد چ پڑھنی سی وہ اس تو پہلے پڑھنی سی چلو ترجمہ بعد چ کر لینے ہیں پہلے ہوئی حدیث سنا لینے ہیں بسم اللہ بندے مسکرا پہ روزے چ مسکرانا تھوڑا جا مشکل ہوتا ہے کیا بات ہے تواڈی اللہ تواڈی جا مسکراہٹاں نو سلامت رکھے امام حیثمی دی مجمع الزوائد حدیث نمبر 11298 پڑھن لگا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من دام علی قراءت یاسین کل لیلت ثم مات مات شہیدا او کما قال سرکار فرماندے نے جڑا بندہ معمول بنا لوے ہر رات نو سورہ یاسین پڑھ کے سویں جدن موت دی نیند سویں گا شہیدائیں چودہ نام لکھ دیتا جائے سرکار نے یہ بھی فرمایا ہے کہ جڑا بندہ
ہر رات سورہ یاسین پڑھ کے سوندا ہے نا، حضور فرماندے نے غفر لہ تلک اللیلہ، دیر نہیں اللہ دے ہاں دیر تے پھر ساڈے ورگوں دیر تے نہیں ہوندی جویں اسی لارے لانے ہیں لوگاں نوں، اونج ساڈی سمجھ تو کئی دفعہ بالا تر ہوندی یہ گل، اسی کہنے اللہ دے ہاں دیر ہے۔ اچھا حضور فرماندے نے اسی رات اس بندے نوں بخش دتا جاندا ہے۔ اور مزید ایک حدیث فرمایا جڑا بندہ دن ٹائم ڈے ٹائم دن دے ویلے سورہ یاسین تلاوت کردا ہے او دی اس دن دی ہر حاجت نو دربار خدا وچ قبول کر لیا جاندا ہے اور پوری کر دتا جاندا ہے۔ لو جی میں 3 حدیثاں اس ضمن وچ پڑھ دتیاں پہلے۔ اچھا ہن اگلی حدیث جڑی میں تلاوت کیتی ہے تو دا ترجمہ رہ گیا سی، سناواں؟ سرور کائنات فرماندے نے جیڑا بندہ مسلمانہ دے قبرستان وچوں گزرے، جیڑا بندہ مسلمانہ دے قبرستان وچوں گزرے، تے جدوں گزریا کرو نا، کئیاں بندیاں نے قبرستان وچوں رستہ بنایا ہوندا ہے، ایتھے بھی گوبند پورے والے قبرستان چ رستہ ہے، کئی بندے مینوں پوچھدے نے گزرنا جائز ہے، تے میں کہنا اللہ دی قسمیں ثواب دا کام ہے نہیں، ویسے اس گل تے نہیں سی بندی، سبحان اللہ مہربانی۔ جڑے بندے سمجھ گئے ہو کہ میں کی کہنا چاہنا انہوں نے دوبارہ سمجھان لگا، جدو قبرستان وچوں گزر، قبرستان وچوں گزرنا بڑا ہی چنگا کام ہے، جدو قبرستان وچوں گزرو اہل قبور نو مسلماناں نو سلام محبت پیش کر کے گزرو، تے اس گل نو بار بار ذہن وچ اور دل وچ داخل کر لو کہ ایک دن میں بھی ایتھے ہی آنا ہے، تے ایتھے رشوتاں نہیں چل دیاں، ایتھے سفارشاں نہیں چل دیاں، ایتھے پیسے نہیں چل دے، ایتھے کوئی چیز چل دیئے تے انہوں اللہ دی فرما برداری کہندے نے، مصطفیٰ پاک دی تابعداری کہندے نے۔ سرکار کائنات علیہ السلام نے مسکرا کے زلف واللیل لہرا کے فرمایا لوگو جیڑا بندہ مسلمانہ دے قبرستان وچوں گزرے فقرا یاسین تے سورہ یاسین دی تلاوت کرے، پڑھ کے انہوں نے بخشے، سرکار فرماندے نے خفف اللہ عنہم، انہاں قبراں والیاں دے عذاب وچ تخفیف اللہ فرماوے گا، تے نالے ساریاں قبراں والیاں دی تعداد دے برابر سورہ یاسین پڑھ کے بخش دین والے نو ثواب عطا فرمائے گا۔ میں قربان تے نثار جاواں میرے پترو تے میرے مترو، قبرستان وچ جایا کرو، خاص طور دے ماپیاں دیاں قبراں تے جایا کرو۔ میں قربان جاواں علامہ ابن جوزی علامہ ابن قیم الجوزی، ابن جوزی عبد الرحمن اور نے اے بندہ ہو رہے اے اگرچہ ساڈا نہیں لیکن کتاباں دیاں اسی بھی پڑھنے ہیں۔ میں قربان جاواں انہاں دی کتاب کتاب الروح مکتبۃ الحقانیہ پشاور پاکستان تو چھپی ہوئی، صفحہ نمبر 17 اتے لکھیا ہویا ہے۔ حضرت ابو بکر ابن اتروش رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کان رجل یجیء الی قبر امہ کل جمعۃ فیقرأ یاسین، ایک بندہ سی ساڈے علاقے اندر جدوں جمعے دا دن آنا انہیں اپنی ماں دی قبر تے جانا تے جا کے سورہ یاسین پڑھ کے آنا۔ لوگوں اپنی ماں دے اپنی ابا جی دے مزار تے قبر پاک تے جایا کرو، ماں قبر وچ بھی ہووے تے ماں ہی رہندی ہے، باپ قبر وچ بھی ہووے تے باپ ہی رہندے ہے۔ میرے بیٹے شرجیل نے مینوں کہا سی اسلام پورے تو ہیں کہ میرے ماں باپ واسطے دعا کریو اللہ جنتاں وچ اونچے اونچے گھر عطا فرمائے، اور میرے بیٹے رمضان قادری فرام قیام پور انہیں بھی کیا سی میرے چاچا جی بیمار نے اللہ لمبی زندگی عطا فرمائے، میرے بیٹے میرے مرید ناصر علی قادری نے کیا سی میری امی واسطے دعا کریو اللہ صحت عطا فرمائے، کہندے ہیں میرے ابا جی رمضان شریف اللہ دی بارگاہ چ حاضر ہوئے سن، میں دعا کرنا وا اللہ پاک جنت الفردوس وچ اونچے اونچے گھر عطا فرمائے۔ قبلہ اپنے ماپیاں دیاں قبراں تے جایا کر، در منصور وچ لکھیا ہے سرکار فرماندے من زار قبر والدیہ کل جمعتین
دن وہ جیڑا بندہ جمعے دے دن اپنے ماں باپ دی قبر دی زیارت واسطے جاندا ہے اے میرے پتر مٹھو گجر دی والدہ ماجدہ نو اللہ جنتاں وچ اونچا گھر عطا فرمائے سرکار فرماندے نے جمعے دے دن جاوے اپنے ماپیاں دیاں قبراں دی زیارت کرے تے سورہ یاسین دی تلاوت کرے او ماپیاں نو تے ثواب لبنا ہی لبنا ہے غفیر اللہ پتر نو بھی بخش دیتا جانا آج ویلے اپنی ماں نال پیار کر او پھر قبر وچ جو جا کے سورہ یاسین سنانی آج تھوڑا ٹائم کڈ لیا اگر اپنی اماں نو سورہ یاسین پڑھ کے سنایا کر اپنے باپے دیاں لتاں کٹیا کر نالے سورہ یاسین دی تلاوت کریا کر اللہ تانوں آباد رکھے امجد قادری نے دعا واسطے کیا سی رانا محمد یوسف مرحوم و مغفور واسطے اللہ جنت نشین فرمائے اچھے بندیاں نو اللہ اچھے بندیاں دا ساتھ جنت وچ بھی عطا فرماندا ہے قبلہ اپنے ماپیاں دیاں قبراں دی زیارت واسطے جایا کرو پھر بھی تے عیداں شبراتاں تے جایا کرنا جے نا اج انہاں دی قدر کر لو ورنہ انہاں دی قبر تے جا کے روندے روندے کیا کرو گے کہ اس ویلے تو میں دل اپنے نو غم لایا دکھ جدوں دا میرے ماں باپ نے پرتایا دکھ جدوں دا میرے ماں باپ اس ویلے دا غم دیاں شکر تو پیراں چویو نہیں سڑتا نا غم دیاں شکر تو پیراں چویو نہیں سڑتا سر تے ماں باپ دا جے دے بھی کھانا سایا اس ویلے دا ملک صفدر پتر میں دیکھ رہے ہیں تو ہتھاں دے پیالے چ اپنا چہرہ لکو کے رو رہے ہیں اللہ تیرے میرے سمیت سب دیاں ماما نو جنت وچ اونچے گھر عطا فرمائے باپ تواڈے نو دعا لکی دادی ماں دی باپ تواڈے نو دعا لکی دادی ماں دی اپنے بچیاں نو میں اے راز بھی سمجھایا پتر آباد رہو اس ویلے تب میں دل مکھ جدوں دا میرے ماں باپ نے پرتا اس بندے نے روزانہ ہر جمعے ویکلی جانا ہفتہ وار جمعے دے دن جانا اپنی ماں دی قبر تے جا کے سورہ یاسین تلاوت کرنی ابن اتروش فرماندے نے پھر ایک جمعے او جدوں تلاوت یاسین کرن واسطے اپنی ماں دی قبر تے گیا انہیں سورہ یاسین پڑھ کے ایک عجیب دعا منگی کہندے اللہم ان کنت قسمت لہذہ السورۃ ثوابا اے اللہ اگر تو چاہویں اس سورہ دا ثواب میرے تے میری ماں تو علاوہ کسے ہور نو میں اگر پہنچانا چاہویں تے مولا اج دا اے سورہ یاسین دا ثواب فاجعل فی اہلی ہذہ المقابر اس قبرستان وچ ستے ہوئے سارے مسلماناں نو وچ تقسیم کر دے اللہ اللہ ابن اتروش کہندے نے اس بندے نے جدوں یہ دعا کی تھی دعا کر کے گھر آ گیا دن لنگ دے رہے راتاں لنگ دیاں رہیاں اگلا جمعہ آیا اس بندے کو کام پہ گیا وہ جمعے والے دن گیا ہی نہ قبلہ گیا ہی نہ تے اگلے دن ایک مائی آ گئی آ کے
کہندی انت فلان ابن فلانا تا تسی فلانی مائی دے فلانے پتر ہونا. آپ نے فرمایا تینوں میرا نام کنے دسے ہے تے تینوں کنے دسے ہے کہ میری ماں دا نام آئے. انہیں آکھیا تہاڈی امی دی قبر فلانے قبرستان وچ نہیں والا فلانے قبرستان وچ تہاڈی ماں دفن ہے نا. انہاں نے آکھیا ہاں. اللہ دے ولی نے آکھیا ہاں تسی کی کہنا چاہندیاں؟ کہن لگے ان بنت لی ماتت میری ایک جان نالو پیاری بیٹی سی فوت ہو چکی ہے. فرأیتها فی النوم جالستاً علی شفیر قبرها. اج رات میں انہوں خواب وچ ویکھیا وہ پریشان اپنی قبر چوں نکل کے قبر دے کنارے تے پریشان حال بیٹھی ہوئی سی. میں متھا چوم کے خواب وچ آکھیا نہیں تھی یہ تینوں کی ہو گیا قبر چوں باہر کیوں بیٹھی ہوئی ہے؟ تے انہیں آکھیا فلانی مائی دی اس قبرستان چ قبر ہے تے اس مائی دا فلانے نا دا پتر ہے. اس بابے نے آ کے پچھلے جمعے سورہ یاسین پڑھ کے بخشی سی. سانو اس بخشے ہوئے ثواب چوں حصہ ثواب عطا کیتا گیا سی. آج جو بابا خورے بھول گیا ہے میں اڈیک نہیں پئی ہاں او آ جائے سورہ یاسین دا ثواب سانو پہنچایا ڈٹ کے یار جنتی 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 قبلہ اے سورہ شریفہ صرف قبر وچ نہیں کام دے گی اے قبلہ آخرت وچ بھی میدان حشر وچ بھی کام دے گی. گل کولونی کر کے جاواں گا. روح المعانی فی تفسیر القرآن العظیم والسبع المثانی وچ سورہ یاسین دی تفسیر وچ لکھیا ہویا ہے. آمنہ دلال فرماندے نے ان فی القرآن لسورۃ فرمایا قرآن پاک وچ عظیم ایک سورت ہے وہی یاسین تے او سورہ یاسین ہے. فرمایا تد العظیمت عند اللہ اللہ دے ہاں انہوں سورہ عظیمہ کہہ کے بلایا جاندہ ہے. وَيُدْعَا صاحبُهَا الشَّرِيفَ عند اللہ سرکار کائنات فرماندے نے اللہ دے ہاں قیامت دے دن قرآن پاک دی سورہ یاسین پڑھن والے نو الشریف یعنی عزتاں والا کیا جائے گا. پترو اس حدیث نو بنیاد بنا کے پھر میں نو نقشہ کھچن دیو. قیامت دے دن میدان حشر چ آواز لگے گی فرشتہ پکار کے کہے گا او عزت والے کتھے نے؟ بندے ایک دوجے والے ویکھن گے کہ اے عزت والے والا کون ہوئے؟ فرشتہ کہے گا اسی قرآن پاک دی سورہ یاسین دے کاریاں نو بلا رہے ہیں. تاجدار ختم نبوت سرکار فرماندے نے اس قرآن پاک دی سورہ دی شان سنیا. ایک روایت انجے اور دوجی روایت دونوں دے الفاظ سنان لگا. ایک روایت انجے تدعا لصاحبہا یہ سورہ شریفہ اپنے پڑھن والے دی شفاعت کرے گی. سیکنڈ روایت فرمایا یشفع صاحبہا یوم القیامت اکثر ربی من ربیعت و مدر فرمایا سرور کائنات نے سورہ یاسین دی تلاوت کرن والا بندہ اللہ دے حکم نل قبیلہ ربیعہ اور مزر دے افراد دی تعداد دے برابر ساڑی گناہگار امت نو چھڑا کے شفاعت کر گے جہنم دی اگ چو کڑ کے جنت دیاں وادیاں چ لے جائے گا. قبلہ میں اوکھی تقریر نہیں کر رہا پنجابی چ سوکھیاں گلاں کر رہے ہیں. ایتا وڈا سوالیہ نشان لگا کے پوچھنا چاہنا کہ سورہ یاسین شفاعت کرے گی اور جیتی شان چ سورت یاسین نازل ہوئی ہے آمنہ دلال شفاعت کیوں نہیں کرے گا کہ سورہ یاسین دا قاری ایڈے بندیاں نو چھڑا کے جنت چ لے جائے گا.
اوہ سورہ یاسین جس سونے لجپال آمنہ دے لال نبی دی نات بن کے دھرتی تے اتری ہے اللہ اکبر او سید المرسلین نبی کنیاں کے بندیاں دی شفاعت فرمان گئے آباد رہو تائیں تے پھر میں کہنا ہونا کہ آؤ آج ہی عادت بنا لئیے قیامت علیہ دن بھی تے سرکار دی بارگاہ چولی پھیلانی ہے نا ایتھے ہی کہہ لئیے اوتھے عادت پکی ہوئے گی سوکھا کہہ لواں سانو دوزخ دی اگ تو بچا اے رب دے حبیب سونیاں سانو دوزخ دی آؤ پیچھے ایک لال ٹوپی والے عالم دین چہرہ عالم دین والا ہے ممکن نہ ہو وہ اگر نہ ہو وہ تی اللہ بناوے سونا پڑھ رہے ہو میں دو میں ہاتھ اٹھا کے تانوں سلیوٹ کرنا ایڈی دور بیٹھے ہو لیکن پھر بھی مزہ آ رہا ہے تانوں دیکھ کے قبلہ آباد رہو اللہ پاک جل شانہ تانوں جڑے جوس بنا بنا کے پیاندے ہو نا اللہ دے نیک بندیاں نو حاجیاں نمازیاں نو اللہ تانوں قیامت دے دن او دے بدلے وچ حوض کوثر دا ٹھنڈا میٹھا جام بدستے سید کونین عطا فرمائے قبلہ تانوں سلیوٹ کرن لگا اسی طرح پڑھو نعرہ مار کے سانو دوزخ دے اے رب دے حبیب سونیاں سانو دوزخ دی اگ تو بچا سانو دوزخ دی اگ تو بچا اے رب دے حبیب سونیاں سانو کملی چ اپنی لکا آہا سانو کملی چ اپنی لوکا اے جڑے بندے تڑف رہے ہو ہل رہے ہو میں تو انہوں سلیوٹ کرنا کیا بات ہے میری تقریر چ رنگ بھر دیں دیا تسی یار سانو کملی چ اپنی لوکا مان رکھیا سی دنیا چ سونیا سہیر جائے گندیاں دت سینے پاڑیاں نو اج بھی تلا تاجدار ختم نبوہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک سانو کملی چ اپنی لکا نیا سانو کملی چ اپنی لکا نیا سانو کملی چ اپنی لکا قربان تے نثار جاواں اے سورہ کریمہ کیوں نازل ہوئی سی کیونکہ مکے دیاں کافران نے میرے آقا نو تانا ماریا سی سورہ رعد اندر ذکر خیر موجود ہے اللہ پاک نے کنج تسلی دیتی فرمایا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلَ اے پیارے حبیب ایک کافر لوگ جڑے تینوں کہندے نے کہ تو رسول نہیں ہو سکتا انہوں نے کہا منو اللہ کافی ہے قبلہ انہوں نے آکھیا تو رسول نہیں ہو سکتا رب کریم نے سورہ یاسین دیاں آیتاں نازل کی دیاں بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم
یاسین کی اعلی حضرت فاضل بریلوی دا فتوہ تے اے فتاوہ رضویہ شریف دی جلد نمبر 24 صفحہ نمبر 680 اور 681 اتے لکھے ہوئے ہیں۔ اعلی حضرت فرماندے نے ایک قول اے وے کہ یاسین اللہ تعالی دا نام ہے، اور اگر اللہ پاک دا نام ہے تے ممکن ہے کہ کوئی ایسا نام ہوئے جیدہ معنی تی اللہ نے دسیا نہیں، جیدہ ایسا کوئی معنی ہو سکتا ہے کہ جیدہ اللہ تو علاوہ کوئی ہو ہی نہیں سکتا، جس طرح معبود عبادت کیتا جان والا مسجود جدے سامنے سجدہ ریز ہویا جاوے، اس واسطے کہندے نے کہ یاسین ڈائریکٹ نام نہیں رکھنا چاہیے، اگر رکھنا ہے تو پھر عبد دی اضافت لگا کے عبد یاسین رکھنا چاہیے۔ اگلے صفحے تے پتہ کی لکھ دینے کہندے نے پھر روایات وچ اے بھی آندا ہے کہ یاسین ساڈے آقا دا نام ہے، یاسین ساڈے آقا دا نام ہے۔ کہندے نے پوسیبلٹی ہے کوئی ایسا نام ہوئے جدا مانا صرف حضور نو سوٹ کردہ ہوئے، فار ایگزامپل رسول اللہ نبی اللہ، ایسا اگر مانا ہوئے گا تے ساڈا نام رسول اللہ نعوذ باللہ نہیں ہو سکتا، رسول نہیں ہو سکتا، غلام رسول ہو سکتا ہے۔ اور باہر والے بندے بھی مسکرا کے فرما دیا کرو۔ اس واسطے علماء اہل سنت دا فتوی ہے اگر یاسین نام رکھنا ہے تے نال غلام دی اضافت کر لو، غلام یاسین رکھ لو۔ میں قربان جاما تے ایک قول ہے کہ یا حرف ندائے سین مخفف سیدون دا اوئے ہوئے میں کی کہہ گیا، یعنی اللہ فرماندہ یا سیدو اے سردارا، ایس گالتے سبحان اللہ ہونی چاہیے دی سی یا فرمایا یا سیدو اے سردارا، یا پھر فرمایا یا سید البشر اے بشریت دیا سردارا، یا پھر فرمایا یا سید المرسلین اے مرسلین دیا سرداریاں والیا۔ میں قربان جاواں اسی واسطے سرکار کائنات نے بخاری مسلم دی حدیث فرمایا انا سید والد آدم، میں اولاد آدم دا سیدہ ہوں۔ جڑا حوالہ سنن لگے ہو زندگی چ پہلی مرتبہ تسی یہ گل سن کے اپنے نال لے کے جاؤ گے، تفسیر قرآن ارائس البیان النوریہ الرضویہ پبلشنگ کمپنی لاہور دا چھاپا جلد نمبر 3 پیج نمبر 166 اتے لکھیا ہویا ہے لم یمتہ بذالک نفسہ، جڑا سرکار نے فرمایا ہے نا آنا سیدون، وہ لوگوں میں سیدہ، یہ سرکار نے اپنی تعریف مدحت آپ نہیں کی تھی، اللہ دا قول اگے پہنچایا ہے۔ انہیں فرمایا یاسین اے سردارہ، کہ سرکار نے زلفاں لہرا کے فرمایا آنا سیدن، او لوگوں میں سردار ہاں، تاجدار ختم نبوہ۔ اللہ فرماندہ ہے اے کائنات دیاں مخلوقاں دیا سردارہ، اے سید الخلق سونیاں حکم ہوئے۔ اللہ فرماندہ ہے ان والقرآن الحکیم، حکمتاں والے قرآن دی قسم ہے، انکا لمن المرسلین۔ اکھاں چکھاں پاؤں سواد آن لگا ہے، تقریر دا آخری حصہ گیا، اور رب تعالیٰ دے کرم نے چوم کے فرمایا انکا لمن المرسلین، لج پالا من دلال۔ ابو جہل بے غیرت نہیں مندہ تے نہ منے، ابو لہب تیری رسالت دا انکار تے پاؤں پیا کتا، اے عتبہ تے عتیبہ تے شیبہ نہیں مندے تے نہ منن، میں رب ہو کے گواہی دے رہا تو ساڈا رسول ہے۔ تینوں زمینی گواہیاں دی لوڑی نہیں، تیرے واسطے ربانی آسمانی شہادت کافی ہے۔ اسی کہنے سونیاں تو ساڈا رسول ہے۔ اگلے جملے دا مزہ لے ہو، فرمایا علی صراط مستقیم۔ سونیاں اے لوگ کہندے نے آباد رہو، اللہ برکتاں دا نزول فرمائے۔ سونیاں اے لوگ کہندے نے عبداللہ دا بیٹا عبدالمطلب دا پوترا راتوں پٹک گیا، انہاں کمینیاں نو چھڑ اسی گواہی دینے ہیں علی صراط مستقیم۔ تو سدھے رستے تیویں، تو صراط مستقیم تیویں۔ تہاڈیاں پتر میں باواں ویکھنا چاہنا، لیکن جے میرا جملہ پسند آوے تے پھر، جے جملہ پسند نہ آوے میری ڈیمانڈ کوئی نہیں، پھر تھلے ہی رکھیو، قادری صاحب الرٹ ہو جائیو۔ فرمایا علی صراط مستقیم۔ اے آمنہ دیا چنہ، اے بے حیا پتاں دے پجاری کہندے نے کہ تو راہ
مستقیم تو ہٹ گئے ہیں اسی گواہی دینے تو جدروں بھی لگ جائیں گا وہ رستہ صراط مستقیم بندہ قبلہ آباد رہو اے سورہ یاسین کیونکہ ایدہ آغاز مصطفیٰ پاک دی رسالت دے ذکر اور نعرے تو ہویا اس واسطے اللہ نے دیاں شانہ باقی صورتاں تو انفرادی قرار دے دیتیاں اے دے دنیا دے بھی فائدے آخرت دے بھی فائدے سر اٹھائیو میں نبی پاک دے نواسے امام باقر دا فرمان پڑھ کے سنان لگا مستدرک للحاکم کتاب التفسیر وچا ان ابی جعفر محمد ابن علی رضی اللہ تعالی عنہ علی جدہ وعلیہ السلام قال من وجد فی قلبہ قصبتا فلیکتب یاسین والقرآن الحکیم فی جام بزعفرانا ثم یشربہ او کما قال نبی پاک دے نواسے امام حسین پاک دے جگر دے ٹکڑے امام زین العابدین دے لخت جگر امام باقر فرماندے نے اگر کوئی بندہ اپنے دل چ سختی پاوے اے مزاج دا کوڑا ہونا یہ بھی ایک نفسیاتی مسئلہ ہے اے بعض بندیاں نو ایویں غصہ آ جاندا ہے گل گل تے سرکار امام باقر علاج دس رہے نے کہندے نے جڑے بندے نو گل گل تے غصہ آوے دل چ سختی ہوے بیوی نو روندی ویکھ کے بھی ترس نہ آوے اے کئیاں نو نہیں جی آوندا بیٹی نو پریشان ویکھ کے بھی ترس نہ آوے ماں نو پریشان ویکھ کے بھی ترس نہ آوے باپ بڈھڑے باپ نو نعمت خدا نو ترسدیاں ویکھ کے بھی ترس نہ آوے سرکار کائنات دے نواسے فرماندے نے جڑا بندہ اپنے دل چ سختی پاوے علاج کرنا چاہے او پتر تقریر سنو بھئی اے جڑے اتلی منزل تے ہو دیکھو میرے فل یکتب یاسین اونوں چاہیے بس حد ہو گئی تواڈے علی فل یکتب یاسین والقرآن الحکیم نبی پاک علیہ السلام دے نواسے فرماندے نے سورہ یاسین لکھے فی جامم بزعفران زعفران دے نال پیالے لکھ کے ثم یشربہ انہوں پی لوے سورہ یاسین دی برکت حاصل ہوئے گی دل دی سختی جاندی رہے گی دل چ نرمیاں آ جان گی تے امام باقر نے گل کو کولوں تے نہیں کیتی اپنے نانا جی دا فرمان ہی سنایا ہے میں قربان جاواں نبی پاک علیہ السلام دی حدیث پاک جمع الجوامع وچوں امام سیوطی دی نقل کردہ سماعت کر کے جایو میں قربان جاواں ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من کتب یاسین ثم شربها دخل فی جوفه الف نور و الف برکت و الف دواء وخرج خرج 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 منه الف داء او کما قال علیہ السلام توجہ کریو حضور سرور سروران فرماندے نے جس بندے نے سورہ یاسین لکھی ثم شربها پھر لکھ کے تے پی گیا سرکار فرماندے نے او دے سینے اندر او دے وجود اندر 1000 برکتاں داخل ہو گئیاں 1000 نور داخل ہو گئے 1000 دواواں داخل ہو گئیاں خرج منہ الف دائل تے 1000 بیماریاں برائیاں او دے وجود تے او دے روح وچوں نکل کے اس تو دور
چلیاں گئیاں. اللہ اللہ میں تقریر دا اختتام کرن لگا تے ایسی حدیث تے اختتام کرن لگا اگر تسی دا ترجمہ یاد رکھ کے مفہوم نال رکھ کے اپنے لے گئے نا قبلہ ہن قمر زمان صاحب کہن گے کام تے اوکھا ہی ہے. میں کوشش کراں گا جلدی جلدی وقت مقررہ تے اپنی تقریر مکا دیواں. قبلہ کنز الامال فی سنن الاقوال والافعال علامہ امام متقی ہندی علیہ الرحمہ دا قلمی علمی شاہکار 18 جلدان دی کتاب الرسالۃ العالمیہ بیروت دا چھاپا میری ذاتی لائبریری وچ موجود ہے. جلد نمبر 2 صفحہ نمبر 307. سارتے اٹھاؤ یار روس گئے ہو. ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اقرأ یاسین فإن فی یاسین 10 برکات ما قرأها جائع الا شبع وما قرأها ظمآن الا روی وما قرأها آر الا اقتصى وما قرأها عذب الا تزوج وما قرأها خائف الا امن وما قرأها مسجون الا خرج وما قرأها مسافر الا اعین على سفره وما قرأها مدجون الا قضى وما قرأها رجل ضلت له ضالة الا وجدها وما قرئت عند میت الا خفف عنه او كما اس حدیث پاک دے 11-12 جملے نے تے میں سارے انج A to Z بالترتیب تلاوت کیتے نے. تاڑی مسکراہٹ میری داد ہے. کیا بات ہے یار. اللہ تو انہوں سلامتیاں عطا فرمائے. حضرت مولا علی شیر خدا نو ایک دہاڑے میرے نبی نے نصیحت کی تھی. فرمایا اقرأ یاسین سورہ یاسین پڑھیا کرو فَإِنَّ فِي یاسین 10 برکات. فرمایا سورہ یاسین 10 برکتاں نے. ویسے تے ہزاراں برکتاں نے مگر جڑیاں ایتھے علی نو دسیاں سرکار نے وہ 10 برکتاں نے. صدقے جاواں جنوں نصیحت دے طور تے سرکار کائنات عطا فرمان اور نصیحت کیتی مولا علی نو جائے اس یاسین پاک تو صدقے نہ چلے جائیے یار. بنڈل آف تھینکس الاؤٹ. توجہ کریو میں 12 جملے پڑھن لگا. ایک میں پڑھ لیا. سرکار نے فرمایا کہ سورہ یاسین نو پڑھیا کر. دوجا جملہ فرمایا ایدے 10 برکتاں نے. ہن 10 جملے پتر میں پڑھن لگا بے ترتیب. آؤ تے مان گئے نے تسی بھی منو تے سواد تاں ہے نا. مرن تو بعد گھوٹے علی چادر پا کے کہو گے پیرا بڑا یاد آنا ہے. سر اٹھاؤ جیوں دے بندیاں دی قدر کریا کرو. مصطفیٰ پاک علیہ السلام نے 10 برکتاں بیان کی دیاں. فرمایا ما قرأها جائع الا شبع. آٹا بڑا مہنگا ہو گیا. وہ جنہ دے بچے بھکھے نے تانوں چاہیے اس حدیث تے عمل کرو. سرور کائنات نے فرمایا لوگو سورہ یاسین چلا نے اے برکت رکھی ہے. اگر کوئی بھکھا بندہ انہوں پڑھ لوے گا اور راج جائے گا. وما قرأها ظمآن الا روی. فرمایا اگر کوئی پیاسا بندہ تشنہ لبی دا شکار سورہ یاسین نو پڑھے گا اس پیاسے واسطے اے شیریں جام بن جائے گا. ہاتھ بن کے پوچھنا چاہنا سرکار دے نوکر بن کے آئے ہو. قبلہ دیوبندی بیٹھے ہو, اہل حدیث بیٹھے ہو, شیعہ بیٹھے ہو, سنی بیٹھے ہو. قرآن پاک دی قسم چوک کے دسو او جے سورہ یاسین بھکھیاں نو بھکھے تے پیاسیاں نو پیاسے نہیں رہن دیں دی. او جے دی شان وچ سورہ یاسین نعت بن کے آئی ہے او دا مقام کی ہوئے گا.
مرتضی پھر بولے فرمایا جس کی تو بوند ہے کوثر و سلسبیل جس کی تو بوند ہے جس کی دو بوند ہے کوثر و سلسبیل جس کی دو بوند ہے کوثر و سلسبیل ہے وہ رحمت کا دریا ہمارا نبی بولو نا سب سے اللہ پاک برکت عطا فرمائے سب سے اعلیٰ نعرہ مار کے تاجدار ختم نبوت اور بار دے بندے بھی سہری چ افطاری چ محمد مصطفیٰ دا ہی لنگر کھا رہے ہو اور جنہ دا کھائی دا ہے انہوں نے گون بھی گائی دینے ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت سب سے اعلیٰ سب سے شاباش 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 سب سے سب سے کون دیتا ہے دینے کو منہ چاہیے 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 والا ہے سچا ہمارا نبی بولو نا سب سے سب سے بالا حضور فرماندے نے وما قرأہا آرن الاقتضا تیسری برکت اگر قرآن کریم دا دل سورہ یاسین کوئی بندہ پڑھے گا ادھے کل کپڑے نہیں ایدہ صدقہ انہوں اللہ بہترین لباس عطا فرمائے گا چوتھی برکت وما قرأہا عذبن الا تزواجا اے جڑے بندیاں دے چہریاں تے ہوائیاں اڑ رہی ہیں جڑے پریشان ہو گئے نے انہاں دے چہریاں تے ہن میں تبسم دیکھن لگا قادری صاحب الرٹ ہو جائیو نعرہ نہیں ہن لانا تقریر دا ٹائم ہو گیا میں ویسے کیا ہے تسی بھی سن لے ہو ویسے تے میں کمارے بچیاں واسطے ایک جملہ بولنا سی لیکن کوئی گل نہیں اسلام چ چار جائز نے سرکار فرماندے نے جدی شادی نہیں ہو رہی سورہ یاسین پڑھے سونیاں صورتاں تے سیرتاں والی ووٹی کئی بندے حالے بھی انج کر کے ویکھ رہے ہیں او شادی دے نام تے مسکرا پئی دا او بھائیو کھول کے سبحان اللہ میرے آقا دیاں سچیاں حدیثاں سرکار فرماندے نے پنجویں برکت وما قرأہا خائف الا امنا جڑا خوف دا ماریا ہویا بندہ سورہ یاسین پڑھے دشمن دا خوف مصیبت دا خوف نیری دا خوف بارش دا خوف قبلہ کسے قسم دا خوف اغوا ہون دا خوف نبی پاک فرماندے نے سورہ یاسین پڑھے انہوں امن نصیب ہوئے گا اس واسطے جدو مکے چو سرکار ہجرت دی رات نکلے ننگیاں تلواراں لے کے ابو جہل اینڈ کمپنی بار کھلو گئی کہ محمد نکلے تے اسی قتل کر دئیے محمد نکلے تے اسی قتل کر دئیے صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نکلے اللہ دے حکم نل مٹی امتیاز پتر بڑی گوڑی سوچ پہ گئے ہیں پترہ میرے والے دیکھ ذرا اینج کر کے سرکار نے مٹھی بھر کے سنگریزیاں والی مکے دی زمین دی مٹی اٹھائی سورہ یاسین پڑھی یاسین نہیں آیتا پڑھ بھوک مار کے اینج کر کے سٹی نا وہ سارے کافر اننے ہو گئے کسے نو پتہ ہی نہ لگا محمد کدھر نو گیا ہے حضور فرماندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم چھٹی برکت وما قرأہا مسجون الا خرجا
چٹ کسی نے بھیجی سی ایمرجنسی پیغام، گزارش ہے کہ ڈاکٹر عافیہ صدیقی کے لیے آواز اٹھائیں، خدا را سب اکٹھے ہو کر آواز اٹھائیں، 20 سال ہو گئے قوم کی بیٹی امریکی جیل میں قید ہے۔ ویسے جنہیں بھی پرچی لکھی ہے کمال ہے، وہ دی محبت ہے، لیکن ایک قوم آٹے واسطے جانا دے رہی ہے، ڈاکٹر عافیہ واسطے کتھوں اسی نکلیں گے قبلہ؟ لیکن پھر بھی پیغام محبت والے کوشش کرنی چاہیے۔ اور سرکار کائنات دی حدیث دا جڑا میں جملہ پڑھ رہے ہیں وہ بھی قید دے متعلق ہے۔ اللہ پاک جل شانہ پورے عالم دے مسلمانہ تے اپنا خصوصی رحم و کرم فرمائے۔ تقریر میری مک چلی، میرے والے ویکھیو، سرکار فرماندے نے جڑا بندہ قید ہو گیا، جنہوں کسی نے اغوا کر لیا، دشمن نے اپنے گھیرے چ لے لیا، حد ہو گئی یار، ویسے کمال ہے۔ انہاں نوں قاری صاحب اُتے کیوں چڑھاندے ہو؟ باہر پیچھے جگہ ہوندی ہے یار، یہ تے پھر اچھی بات نہیں ہے۔ اچھا اللہ پاک جل شانہ ہدایت عطا فرمائے۔ لو جی تقریر میری مک چلی، میرے وال ویکھیو، چھٹا جملہ سرکار فرماندے نے اگر کوئی قید وچ سورہ یاسین تلاوت کرے اللہ پاک جل شانہ فریڈم، آزادی، رہائی اور چھٹکارا عطا فرمائے گا۔ ساتواں جملہ سرکار فرماندے نے وما قرأها مسافر الا اؤین علی سفرہ، اگر کوئی مسافر بندہ رستے چ مصیبتاں دا شکار ہو جائے سورہ یاسین پڑھے، منزل آسان ہو جائے گی۔ آٹھواں جملہ وما قرأها مدیون الا قضا، ہر گھر دا مسئلہ جی آج کل ہے جڑا سرکار فرماندے نے جدے سر تے قرضہ ہے، لوگ قرضہ چک چک کے روٹی دا خرچہ پورا کر رہے ہیں۔ اللہ میری قوم تے اپنا خصوصی رحم فرمائے۔ اللہ سانو حضرت عمر فاروق دا کوئی ملنگ جہا حکمران عطا کرے۔ سرکار فرماندے نے جڑا قرض دی مصیبت وچ گرفتار ہے سورہ یاسین پڑھے، اللہ انہوں چھٹکارا عطا کر دے گا۔ نوواں جملہ وما قرأها رجل دلت له ضالۃ الا وجدها، سرکار فرماندے نے اگر کوئی رستہ بھول جائے، وہ رستہ ظاہری بھی ہو سکتا ہے، باطنی بھی ہو سکتا ہے، گمراہ ہو جائے، سرکار فرماندے نے سورہ یاسین پڑھے، سورہ یاسین وہ دی رہنما بن جائے گی۔ 10واں تے لاسٹ سینٹنس حضور فرماندے نے، بس تقریر میں ہو گئی پترو میرے والے ویکھیو، وما قرئت عند میت الا خفف عنہ، سرکار فرماندے نے اگر میت دے قریب سورہ یاسین پڑھی جائے تے اللہ پاک دی طرفوں اس میت نال تخفیف اور آسانی والے معاملات فرمائے جان گے۔ اللہ پاک جل شانہ میرے تواڈے نماز روزے نو اپنی بارگاہ عالیہ چ قبول و منظور فرمائے، سانو اچھا انسان، سچا مسلمان بنائے۔ وما علینا الا البلاغ۔